نسل ختم ہو جانی ہے سونے جے میں چاہاں پترہ بالیاں دی بھی نسل ختم کر کے رکھ دینا جے میں چاہاں پترہ بالیاں دی نسل توڑ کے رکھ دینا اللہ فرمایا کملی والے جے عیسیٰ علیہ السلام ماں مریم دے بچوں آدم علیہ السلام دی نسل ہو سکتے ہیں پھر تیرے حسن دے حسین بھی ماں زہرہ دے بچوں تیری نسل ہو سکتے ہیں واسطے محفل پاک انعقاد پذیر ہے آپ دے اس علاقہ بامقام سبحان اللہ چو 69 جیم با چبا فیصل آباد دے اندر انعقاد پذیر ہے اور میرے بڑے کرم فرما بڑے پیار فرمان والی شخصیت نقیب ملت اسلامیہ محترم جناب بھائی محمد سلیمان رضوی چشتی صاحب فخر شاکر ماشاءاللہ آپ دے تشریف فرمانے اور آپ دے حکم دیتے میں حاضر ہوں جناب بھائی محمد کامران علی قادری صاحب حاجی محمد اکرم حسان صاحب غلام مصطفیٰ رضوی صاحب قاری غلام دستگیر صاحب اور بانیان محفل جناب میاں مبشر صاحب اور میاں مظفر صاحب اور آپ دے ساری انتظامیہ معاونین جنہوں نے تعاون فرمایا محبت فرمائی حضرت گرامی میں تے ایک دعا کرنگا صدقہ ہوندہ راتاں دا جڑی راتاں خضور کا رسول تے گانے کی رات اندر گزاریاں اللہ سڑا مل بیٹھنا پڑھنا پڑھانا اپنی بلند مقبول مارکہ دن قبول قدر فرمائے ٹائم 12 تو اوپر ہو گیا ہے یہ اولا ٹائم ہے جدے بارے اللہ والے فرمان دے پچھلی راتی رحمت رب دی قدر بلند آبادہ بخشش منگن والے کرن کھلا ہے دروازہ ادھی رات گزر گئی ہے تے ادھی رات باقی ہے ان او وقت آ گیا ہے جس وقت اللہ نے فرمائی کہ میں پہلے آسمان سے تجلی فرمانا با اور آواز دینا با کہ ہے کہ بندہ میرے کو کچھ مانگنے والا اج میرے کو جو مانگے کہ میں عطا کر دے اور میرے بھائی جان اگر بڑی سونی سیدہ پاک دی شان بیان کر دیں آخر دے بڑا سونا پیغام دیتا کہ جنہوں کوئی بھی مرض کوئی بھی مسئلہ کوئی بھی دعا قبول کروانی ہوئے سیدہ پاک دی چادرے تطہیر آواز کا پاوے رات ہوئے پچھلی پہننا دے اللہ تجلی قریب فرمانا ہوئے کہ واسطہ سیدہ پاک دا ہوئے دے ہر دعائی رب قبول فرمانے بارے ہر دعائی رب قبول فرما لیندہ ہے حضرات گرامی میں وقت مدائیاں زائیاں کیتیاں بغیر بلا تمہید تقریر دا آغاز کر رہے ہیں اللہ نے قرآن پاک دے اندر ارشاد فرمایا اِنَّا آتَوَيْنَاكَ الْكَوْثَرَ فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ اِنَّ شَانِئَكَ هُوَ الْأَبْتَرُ پنجابی دا آسان کر کے ترجمہ کرا کہ اللہ فرمایا کملی والیا اساتے نکوسر عطا کیتا ہے سونے اساتے نکوسر عطا کیتا ہے کملی والیا پریشان نہ ہو کی ہویا جے اساں پتر لے لیا کملی والیا فصلی لربی کا وانحر ان شانیاکا ہوا الابتر جڑے تینوں میں نہ مار دے دینا انہاں دیا خود میں نسلہ مکا کے انہاں نو ابتر کر کے مار دے مانگا 69 چاک والیو اللہ نے انج کیوں فرمایا سورۃ الکوثر کیوں نازل فرمائی آؤ تھوڑا جنا شان نزول سماعت فرماؤ تیرے میرے کملی والے آقا دا پتر حضرت قاسم دے حضرت ابراہیم جدو وصال ہو گیا دنیا تو چلے گئے نا تو میرے کملی والے آقا دے پتر دا جان لگا کل چلدی چلدی کافران کا دیا کہ کملی والے آقا دے دو میں پتر دنیا تو وصال کر گئے وہ کافران دا سردار آس بن والد ٹوریا کعبے دے بچ گیا تے کعبے دے ارد گرد کفار دے چودری بیٹھے تے بول کے آخ دا خبردار اج تو بعد کوئی سرکار نو نقصان نہ پہنچاوے خبردار اج تو بعد کوئی سرکار نو اذیت نہ دے خبردار اج تو بعد کوئی سرکار نو مارے نہ ایک کافر بول کے آخ دا کیوں تو کہتا محمد دا کلمہ تھا نہیں پڑھ لیا آخ دا نہیں میں کلمہ نہیں پڑھیا اکھی بیک کے آیا سرکار دا پتر دنیا تو چلا گیا ہے تے کافران نے 2 مہینے مارے بول کے آخ دے جنہ دے پتر دنیا تو چلے جانا انہاں دا ذکر بھی ختم ہو جاندے جی جنہ دے پتر دنیا تو چلے جان انہاں دی نسلہ ختم ہو جاندیاں جی میں اکھی بیک کے آیا سرکار دا پتر دنیا تو چلا گیا ہے معاذ اللہ سرکار دا ہم ذکر ختم ہو جانا ہے معاذ اللہ سرکار دی نسل ختم ہو جانی ہے گل چلدی چلدی جو کملی والے آقا تک گئی نا اگے پتر دا جان لگا ان کافروں نے مینا ماریا کہ ذکر بھی ختم ہو جانا ہے نسل بھی ختم ہو جانی ہے تے 2 غم اکٹھے آ گئے اللہ دیکھے میرا یار پریشان ہے اللہ دے کولو یار پریشان دیکھے دنیا داری دا سورے میں یار پریشان ہو جائے سے یار دے کولو یار پریشان نہیں ویکھیا جاندا تے رب کولو کیویں ویکھیا جائے جڑا رب دا یار ہوے اللہ نے یاروں تو تسلی دین واسطے قرآن نازل کیتا میں بلا تمہید قرآن پڑھن لگا جے تسی قرآن دے نال تے ہاتھ چوک کے بولو سبحان اللہ
سجے کبے دیکھو جڑا ہاتھ نہیں چکدا نال دا سہارا کراوے تے اونچا جا ہاتھ چوک کے بولو سبحان اللہ. میں دعا کرنا یا اللہ جڑا دوویں ہاتھ چوک کے قرآن دا استقبال کر کے سبحان اللہ بولے مدینے چلا جاوے. تے یا اللہ تیرا جاندا کچھ نہیں جڑا اس سمجھ اچھی بات نہ بولے سن دا ٹل لا کے سبحان اللہ بولے پوری فیملی دے نال عمرہ کرنا چلا جاوے. یا اللہ تیرا جاندا کچھ نہیں جڑا سٹیج تو لے کے آخری بندے تک اس سمجھ اچھی بات نہ بولے اپنے مرشد نال مدینے چلا جاوے. یا اللہ جڑا اس سمجھ اچھی بات نہ بولے اپنی امی دے نال عمرہ کرنا چلا جاوے. تے یا اللہ جڑا قرآن دا استقبال کرے اج رات نو اکھ لگے کملی والے آقا دی زیارت نصیب ہو جائے. ان مہربانی ذوق کہتے کو لکھے گا سنے گا قرآن. اللہ کریم نے ارشاد فرمایا بسم اللہ الرحمن الرحیم. اللہ کریم نے ارشاد فرمایا انا اعطیناک الکوثر فصل لربک وانحر ان شانئک هو پریشان نہ آئے سونے اسد نو کو سر عطا کیتا کملی والیا پریشان نہ آئے کی ہویا جے اسا پتر لے آئے کملی والیا تیرا ذکر کے پتران دا موچا آئے سونے آجے میں چاما پترہ والیا دا بھی ذکر ختم کر کے رکھ دینا من جے میں چاما بغیر پتران دا بھی ذکر جاری فرما دینا من عرض کی دیا اللہ کافرانے میں نہ مارے آئے کہ ماد اللہ سرکار دا ذکر ختم ہو جانا ہے. اللہ فرمایا سونے پریشان نہ آیا ورفانا لگا ذکرات تیرا انجدہ ذکر بلند کراگا جگ بھی تیرا ذکر کریا کرے گا رب بھی تیرا ذکر کریا کرے. کملی والے پریشان نہ آئے ہو تینو انجدہ غلام دے گا جے گلی گلی تیرے ذکر دیا معافنا ساجے جانتے میں نے محمد رب کون آکھے گا. سونیا پریشان نہ ہو ذکر دی گرنٹی ساڑی تیرا ذکر سونے اسی بلند فرما دے مانگے. ان اگلا شریکہ نے مینا ماریا کہ ماد اللہ نسل ختم ہو جانی ہے. پھر پڑھئے قرآن یہ بولو سبحان اللہ سبحان اللہ. فیصلہ آباد والے ہو عشاء تو لے کے خون تک تسے سارے بیٹھے ہو میں نہیں پتا عشاء تو لے کے تو خون تک توڑنا کی بڑی میں تے او دیکھنا جو تسا میری باری کرنا ہے. سبحان اللہ. اس ساڑے لوگ کہنے نے کھادا یاد نہیں رہندا کیتی یاد رہندی ہے. میرا سفر دیکھ لو او کتھے گجنا والا تے فیصلہ آباد تے اپنی سبحان اللہ دیکھ لو الحمدللہ حضور دا ذکر دا صدقہ دن رات مصروفیات. صبح بھی الحمدللہ میں 2 جمعے پڑھانا وا صبح بھی جا کے 2 جمعے پڑھانے نے جمعے تو بعد بھی ایک اور محفل ہے 3 خطاب نے تے میری استقامت میری مصروفیات میرا سفر دیکھ لو تے اپنی سبحان اللہ دیکھ لو. اچھا بولو قرآن دے نال سبحان اللہ. ودین ستہ ہی خیرہ ہوندیاں سانے لوگ کہندے رہے ہاتھ چوکے بولو یار سبحان اللہ. یا اللہ جڑا دونے ہاتھ چوکے سندہ ٹل لا کے سبحان اللہ بولے امام حسین دی شان سنن آیا ہے انجدہ کرم فرما میرے مولا حسین دی زیارت نصیب ہو جائے. اللہ کریم نے ارشاد فرمایا اعطیناک الکوثر فصل لربک وانحر ان شانئک هو الابتر. اللہ نے فرمایا کملی والیا پریشان نہ آیا اسا تینوں کو سر عطا کیتا ہے کملی والیا پریشان نہ آیا کی ہوا جے اسا پتر لے آئی ان شریکہ نے میں نہ مارے آئی ان کافرہ نے میں نہ مارے آئی کہ بعد اللہ سرکار دی نسل ختم ہو جانی ہے. سونے جے میں چاہاں پترہ باریاں دی بھی نسل ختم کر کے رکھ دینا جے میں چاہاں پترہ باریاں دی نسل توڑ کے رکھ دینا. اللہ فرمایا کملی والے جے عیسیٰ علیہ السلام ماں مریم دے بچوں آدم علیہ السلام دی نسل ہو سکتا ہے پھر تیرے حسن دے حسین بھی ماں زہرہ دے بچوں تیری نسل ہو سکتا ہے.
دے نا پھر تیرے حسن تے حسین زہرہ دے بچوں بھی تیری نسل ہو سکتے تیرے زہرہ دے بچوں بھی نسل ہو سکتے اللہ کریم نے ارشاد فرمایا سونیاں پریشان نہ آئو کی ہویا جی اساں پتر لے آئی قبلی والیا میں جاواں پتراں والیاں دی نسلاں روک دینا جے میں جاواں پتراں والیاں دی نسلاں جاری فرما دینا اللہ فرمایا سونیاں تیری نسل میں ڈور دیواں گا حضرت گرامی کربلا دی تاریخ پڑھ کے ویکھ لواں کربلا دے میدان دے اندر یزید دے 14 پتر نے لیکن اج ایک بھی نظری نہیں آ رہا میرے حسین نے کربلا دے میدان دے وچ ایک ہی چھڈیا ہے جدا نام بیمار کربلا ہے اللہ فرمایا سونیا تیری نسل پھر انج دی ڈراں گا گلی گلی سید ہون گے ہر محلے وچ سید ہون گے ہر پنڈ وچ سید ہون گے ہر شہر وچ سید ہون گے ہر ملک وچ سید ہون گے تے جدوں بھی کوئی سید ہی آئے گا لوگ ویکھ کے آکھن گے او جڑا سید آ رہا جے اولاد علی دی جے آل نبی دی سونیاں پریشان نہ ہو تیری نسل اسی ٹر دے مانگے کہ جدوں بھی کوئی سید کو دیکھ کے آکھے گا نا اور جڑا سید آ رہا جے نا اولاد علی دی جے تے آل نبی دی جے آل نبی دی جے جدوں رومی کشمیر فطرت اذان دا ترجمان اہل بیت ترجمان صوفیاء عارف کھڑی دا تاجدار میاں محمد بخش رحمت اللہ علیہ جدوں اس گل ول لگے بڑا میٹھا رنگ پیش کیتا جے سبحان اللہ بولو چلیے میاں صاحب دے مزار سے اچھا بولو سبحان اللہ اجے میں شروع ہویا تے اگلی فرمائش اجے رہندی اج تسی ہونے ٹلے پے گئے اچھا ہاتھ چکو بھی سارے جڑا جڑا تھک گیا ہے اچھا بیٹھے بھی صحیح پراش تے پھر بھی نہیں بول دے اچھا بولو پھر سبحان اللہ ہن میں کچھ نہیں کردا ایتھوں لے کے آخری بندے تک سارے ہاتھ چکو بولو سبحان اللہ تسی ایم جان تو بعد نہ میرے پیر نو یا میاں برادرانو علامہ نہ دے دے جے علامہ صاحب آئے تے ہاتھ بڑے چکواندے سن تے بار بار سبحان اللہ کرواندے رہنے رب کعبہ دی قسم ہے تسی ہاتھ چک کے سبحان اللہ بولو میرا ایں دے وچ کوئی فائدہ نہیں تسی ہاتھ چک کے سبحان اللہ بولو کو مینوں ود پیسے نہیں جلدے تسی ہاتھ چک کے سبحان اللہ بولو میری کوئی بلے بلے نہیں جی تسی ہاتھ چک کے سبحان اللہ بولو کہ ایں دے وچ تہاڈا ہی فائدہ ہے اللہ نے قرآن پاک دے اندر ارشاد فرمایا الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم اللہ نے فرمایا جدوں کل قیامت دن ہوے گا تے زبان لگے گا تالا تے ہاتھ پیر بندے دے خلاف گواہی دین گے اللہ جدوں 69 چک دے وچ محفل دے وچ آ کے بیٹھ والو جدوں اللہ ہاتھ نوں پوچھے گا نا کہ دس بھائی تیرے نال اے بندہ کی کردا رہا ہے تو دعا منگو ہاتھ اے نہ کھے اللہ میرے نال بے ایمانیاں کردا رہا ہاتھ اے نہ کھے اللہ دودھ وچ پانی پاوندا رہا بغانیاں دے پٹھے وڑدا رہا ہے نا نا ہاتھ آکھے اللہ جو بھی کردا رہا ہے لیکن جدوں تیرے محبوب دا نام آندا تے اونچا ہو کے سبحان اللہ کہندا رہا ہے تے او اللہ رحمان تے او رحیم ہے انہوں پسند آ جاوے تے نکھی جی گل پسند آ جاوے تے بندہ بیڑا پار ہو جاندا ہے اپنی بخش دا طریقہ بناؤ تے ہاتھ چوک کے بولو سبحان اللہ اور اونچا بولو سبحان اللہ میاں صاحب رحمت اللہ علیہ کلام اٹھائی تے فرماندے نے آل نبی دی آل نبی دی تے اولاد علی دی تے صورت شکل انہاں دی
لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا جنوں اللہ قرآن چ آکھے اے پاک نے جڑا انہاں دے نام لگ جے انہاں دے نام لگ جے جڑا انہاں نوں نسبت کر لے پھر وہ کنا کو پاک ہو جاوے گا وہ بھی پاک ہو جاوے گا حضرات گرامی بس میں ایک گل سنا کے ایک شعر پڑھ کے پھر میں باپ دی شان وال بھی جانا ہے ایک باری سارے بولو ذرا سبحان اللہ حضرات گرامی ایک دن کمری والے آقا دے چاچی جان حضرت ام فضل نے خواب دیکھا کہ کمری والے آقا دا جسم دا ٹکڑا کسی نے کٹ کے نا تے میری گود دے اندر گرا دیتا ہے چاچی جان تے ہو گئی ہیں پریشان کمری والے آقا دا جسم دا ٹکڑا کسی نے کٹ کے میری گود دے وچ گر دیا ہے صبح ہوئی تے سرکار دی بارگاہ دے وچ ہاتھ لگیا تے عرض کیتی کمری والے رات بڑا ڈرونا خواب ویکھے آئے میرے کمری والے آقا نے فرمایا چاچی جی کی خواب ویکھے آجے عرض کیتی کمری والے تھوڑے جسم دا ٹکڑا کسی نے کٹ کے تے میری گود دے اندر گرا دیتا ہے میں ڈر گئی ہوں میرے کمری والے آقا نے خواب سنی تے مسکرانا شروع کر دیتا ہے کمری والے آقا جو مسکرائے تے چاچی عرض کیتی سونے میں ڈر گئی تھوڑا جسم کٹیا گیا تے میری گود میں گرایا تو تسی مسکرا رہے ہو تے کمری والے آقا مسکرا کے فرماتے ہیں چاچی جی اس خواب کی تعبیر بڑی مٹھی ہے عرض کیتی سونے کی تعبیر ہے میرے کمری والے آقا نے فرمایا چاچی جی رب میری ظاہر میں ایک پتر دے گا میرے جسم دا ٹکڑا ہوے گا تہاڈی گود وچ پل کے جوان ہوے گا تھوڑی گود وچ پل کے جوان ہوے گا پھر او بھی وقت آیا میرے حسین دی دنیا دے اوتے آمد ہوئی میرے حسین تشریف لے کے آئے میرے کمری والے آقا نو خبر ملی تے کمری والے آقا ٹھڑے ٹھڑے گئے نا تے جا کے دیکھیا ہن چاچی جان نے امام حسین نو پکڑیا ہے تے میرے کمری والے آقا بے مسکران لگ پے تے میرے کمری والے آقا نے فرمایا چاچی جی دسو میری گل پوری ہوئی ہے کہ نہیں ہوئی میری گل پوری ہوئی ہے کہ نہیں پوری ہوئی تے چاچی دا عقیدہ ویکھ چاچی عرض کر دی سونیا اے کیویں ہو سکدا ہے تہاڈی زبان دے وچوں نکلے ہوے تے رب پورا نہ کیتا ہوے سونیا جو بھی تہاڈی زبان دے وچوں نکلدا ہے رب پورا کر دیندا ہے تے کملی والے آقا فرمان لگے چاچی جی اینو گڑتی دتی ہے کہ نہیں دتی تے چاچی آکھدی سونیا تیرے تو بعد کیڑا گڑتی دے میرے کملی والے آقا نے فرمایا لیاؤ اج حسین نو میں خود اپنے لباب دی گڑتی دواں گا کسی نو گڑتی دیندہ کسی دا باپ کسی نو گڑتی دیندہ کسی دا استاد کسی نو گڑتی دیندہ ہے کوئی سید دادا کسی نو گڑتی دیندہ کوئی نبی اس حسین دی شان تو صدقے نہ جاواں جنو گڑتی نبیوں دے امام نے اپنے لباب دی دیتی ہے نبیوں دے امام نے اپنے لباب دی گڑتی دیتی ہے حضرات گرامی توجہ فرمایا جے میرے کملی والے آقا نے امام حسین نو پکڑیا تے اپنی زبان مبارک اپنا لباب امام حسین دے منہ دے وچ داخل کیتا بس اس لفظ واسطے میں ساری گل سنائی لفظ ایتھے رکھو ان جڑے حسین جڑے منہ دے اندر میرے کملی والے آقا دی زبان مبارک گئی تے لباب گیا ان سوچو کیا جدا فائدہ ملیا ہوے گا میں آسان کر کے حدیث کی مثال لا کے سمجھا دینا وا سلمان بھائی ایک دن کملی والے آقا جی بیٹھے تھے سامنے چھوٹا جا بچہ بیٹھا میرے کملی والے آقا کھجور کھا رہے تے بچے دے دین دے اندر خیال آ رہا کملی والے آقا جڑی کھجور کھا رہے نے تناول فرمان رہے یا تے کھجور مینوں کٹ کے دے دینا جے کھجور نہیں دینی تے کھجور دے نال جڑا سرکار دا لباب لگا ہے نا تے او لباب دے نال جڑی گٹلی ہے تے او گٹلی مینوں دے دینا میں گٹلی نوں چوس لینا وا میں اس گٹلی نوں چوس لینا وا میرے کملی والے آقا دے ول ویکھ کے مسکرائے تے سرکار نے فرمایا تینوں گٹلی چاہیے یہ سونے گٹلی چاہیے میرے کملی والے آقا نے اپنے گٹلی مبارک نکالی 69 جگ دے وچ آ کے بہن والے کملی والے آقا نے جڑے ویلے اپنے منہ دے وچ گٹلی نکالی ہے او چھوٹے جے بچے نے سرکار دے لباب والی گٹلی پکڑ لئی ہے اپنے منہ دے وچ رکھ کے گٹلی چوسی جا رہا سلیمان بھائی میرے کملی والے آقا نے انج کر کے ہاتھ اٹھا لئی عرض کیتی رب سونیا انہیں میرے لباب والی گٹلی چوس لئی ہے اے منہ دے وچ میرا لباب چلا گیا ہے اس بچے نو دین دی سمجھ عطا فرما اس بچے نو دین دا عالم بنا دے میرے کملی والے آقا دا لباب دا صدقہ او بچہ پھر قرآن دا سب تو بڑا عالم بنیا او بچہ میرے کملی والے آقا دا لباب دا صدقہ قرآن دا سب تو بڑا عالم بنیا جن
قرآن دی سب تو پہلے تفسیر کی دی جدا نام عبداللہ ابن عباس میں سار سچی دسی آجے جڑا کملی والے آقا دے نواب دے نال لگن والی گٹلی نو چوس لیتا ہے او دے ایٹا بڑا عالم بڑھدا ہے اس حسین دا میں علم کی بیان کرا جڑا کملی والے آقا دی زبان دے ڈرٹ چوسے لنگا رہا نعرہ تکبیر ہاتھ بلند کر کے نعرہ رسالت نعرہ حیدری اکھ دی ٹھنڈک دل دا چین یا حسین اکھ دی ٹھنڈک دل دا چین اکھ دی ٹھنڈک دل دا چین اکھ دی ٹھنڈک دل دا چین اللہ تعالیٰ سلامت رکھے ہن بولو سبحان اللہ اور اچھا بولو سبحان اللہ بھائی جان نعرہ لگوایا میں نے کوپر گالی یاد آگئی اور بھی سنا دے مجھے تھوڑا ذوق ہو بیتے سنی ماں دا پتر بولو سبحان اللہ اور اچھا بولو یاد سبحان اللہ اجلی سبحان اللہ کے بولو کے جاؤ اگلے سال ایسے جگہ جڑی محفل ہونی ہے انہا درو دیوار دے بچو سبحان اللہ دی آباد ہوندی رہے تو کوئی بگانے علاقے جو آکے آکے اتھو سبحان اللہ دی بڑی آباد ہوندی ہے تو ایک کوئی گالت کر رہا جائے اتھے کمری والے آقا دے حسین دا ذکر ہویا تو سنی سبحان اللہ کہہ کے گیا ہے اور اچھا بولو سبحان اللہ میرے کمری والے آقا دے عادت مبارک ہے کہ روزانہ ایک عورت دے کر اپنی زوجہ دے کر دے اندر آگے گزار دے مطلب کہ ایک رات حضرت عائشہ دے کر ایک رات حضرت ام کلثوم دے کر ایک رات حضرت میمونہ دے کر ساریاں زوجہ دے کر دے اندر ایک رات گزار دے ساریاں بیبیوں کو ایک رات دے دے کملی والے آقا دے ہن جس رات حضرت میمونہ دی باری سی نا بخاری شریف دے اندر واقعہ موجود ہے میرے کملی والے آقا ان حضرت میمونہ دے گھر آنا تے حضرت میمونہ دا بھتیجا انہوں خبر ملی کہ آج کملی والے آقا نے میری خالہ دے گھر آنا ہے آج میں جا کے دیکھا کملی والے آقا ساری رات کتنی کو عبادت کر دینے کملی والے آقا ہم اس رات تشریف لے کے آئے ادھر چھوٹا جب بچہ بھی آ گیا وہ ساری رات ستانی میرے کملی والے آقا میں دیکھ داریا ادھی رات گزر گئی ادھی رات باقی میرے کمری والے آقا اٹھے وضو کر نماز لی وہ چھوٹا جب بچہ گیا تو میرے کمری والے آقا دی خدمت باس لی اس وقت لوٹا پیالہ بٹکا جو بھی سی وہ دے بچ انہیں پانی بھریا تو میرے کمری والے آقا نے وضو کرانا شروع کر دیتا ہے میرے کملی والے آقا نے وضو کرایا سرکار نے وضو کر کے آئے تو ہم نماز شروع کرنے لگے سرکار نماز نہیں چلی بچہ آج سرکار دی کھبی سائڈ تے بائیں سائڈ تے کھڑا ہو گیا میرے کملی والے آقا نے بچے نو پکڑیا تے سجی سائڈ تے لے آیا سچی سائڈ تے لے کے آئے میرے کملی والے آقا بچے نو برابر کر دینے وہ پھر پیچھے ہو جاندہ ہے سرکار انہوں آگے کر دینے وہ پھر پیچھے ہو جاندہ ہے سرکار انہوں پھر آگے کر دینے وہ پھر پیچھے ہو جاندہ ہے سرکار نماز کو فراغت کی تھی تے او دے وال نگاہ فرمائی تے فرمائے تینوں میں اپنے برابر کرنا ساتھ میرے برابر کیوں نہ سکھ لوں گا تو بچے دا جواب دے سننی جے کردہ ماتا آبے سینے میں ٹھنڈ پوے تے ہاتھ نہیں رکھنا ہاتھ چوکے سبحان اللہ بولنی گال سن کے پہلے میرے کملی والے آقا نے فرمایا تینوں میں اپنے برابر کھلاتا سا پھر پیچھے چلا جاندہ سا ہے میرے برابر کیوں نہیں کھلوندہ تے بچہ ہاتھ بند کردہ کملی والے تیریاں برابریاں کون کر سکتا ہے کمری والے تیریاں برابریاں کون کر سکتا ہے تھوڑی سبحان اللہ بے کے میں گل آسان کر کے سمجھا دے ماں جڑا برابریاں کرے او دے نال کی ہوندہ ہے جڑا سرکار دے قدمی لگ جتے انہوں کی لبدا ہے کملی والے آقا میرا آج جاتی ہے شاندے جا رہے ہیں جبریل بھی نال نال جا رہے ہیں سرکار دے قدمہ دے وچ نلین بھی جا رہے ہیں کعبہ تھلے رہ گیا نلین نال نال قدمہ وچ جا رہے ہیں جبریل کملی والے آقا دے برابر جا رہے ہیں پہلا آسمان زمین تے تھلے رہ گیا نلین تے چلے گئے جبریل برابر جا رہے آئے تیسرا آسمان ستواں آسمان ستے آسمان تے زمین تھلے رہ گئی نلین قدمہ وچ جائی جا رہی تے جبریل سرکار دے برابر جا رہے آئے جتلو سدرۃ المنتہا تے جا کے جبریل دی بسی آ گئی اج کی
کی کملی والے ادھر تو اگے میں نہیں جا سکتا سونے میری بس ہو گئی ہے کملی والے آقا جبریل نہیں ہوتے چھڑے آئے سرت اگے دا سفر شروع کیتا جبریل تھلے رہ گیا نلین تے چلے گئی انہوں چک والے جے گل دی سمجھ آ جائے سینے وچ ٹھنڈ پوے تے سبحان اللہ ہاتھ چوکے بولے آ جائے نلین تینوں مینوں سبق دیتا تے نلین بول کے آخ دیے میں دسنا اے چنیاں جڑا سرکار دے برابر ہو کے چلے وہ تھلے رہ جانا جے جڑا سرکار دے قدمی لگ جے پار جڑا سرکار دے برابر ہو کے چلے تھلے رہ جانا جے جڑا کملی والے آقا دے قدمہ دے نال لگ دے پار لگ جانا جے تے عرض کیتی سونیاں تیریاں برابریاں کون کرے سونیا تیرے برابر تے جبریل بھی نہیں جا سکیا جے او گیا تے تھلے رہ کے تیرے قدموں دے نال لگن والے جوڑے پار لگ گئے 69 جگ والے میں سارے سچی دسیا جے کملی والے آقا اپنے قدموں دے وچ نلین لے کے جان تے نلین اتنیاں بلندیاں تے جاندے نہیں نوریاں دا سردار بھی تھلے رہ جاندا ہے مینوں سارے سچی دسیا جڑا سرکار دے قدموں دے نال لگ جان اودیاں تینیاں بلندیاں نے اس حسین دی کی بلندی بیان کرا جڑا قدمہ دے نال نہیں بلکہ سرکار دے کندیاں تے چڑھ کے کھیڑ داریا جڑا سرکار دے کندیاں تے چڑھ کے کھیڑ داریا ادھیا کنیاں کو بلندیاں ہوں گیا میرا دل کر دے اس گل دا ترجمہ کسی عاشق کو لوگ راک دے مجھے سارے بولو سبحان اللہ وقت کافی زیادہ ہو گیا پونے ایک دا وقت ہے اس وقت بھی تسی بول دیو اللہ تمہیں جوانیوں کو سلامت رکھے اللہ اس عشق کو قیامت دن صبح تک آباد رکھے حضرات گرامی میں شعر پہلے سمجھا دینا ہوا بڑا مشہور معروف شعر خیر البشر کی آنکھ کا تارا ایتھے ہاتھ توڑ سمندر ٹوڑ لا کے بولنا حسین ہے خیر البشر کی آنکھ کا تارا خیر البشر کی آنکھ کا تارا جنہوں یقین ہے اس گال دے اتنے پاک کے کملی والے دی آنکھ کا تارا امام حسین نے اور ڈنڈی نہیں مارے گا شروع تو لے کے آخر تک او اینڈ تک سارے بچے حالات چوکے بندے میرے نال مل کے بولن گے خیر البشر کی آنکھ کا تارا اینج اچھل کے سندہ زور لا کے بولنا حسین ہے خیر البشر کی آنکھ کا تارا کسی نے پتر دی شان بیان کی جاوے تاریخ بیان کی جاوے تے پیو بڑا رات کے ہوندہ ہے یار میں نے سچی جو سجدہ مولا علی العطا مشکل کشا شیر خدا دے پتر حسین دی آج ایتھے محفل رہ کے شان بیان کی جاوے گی انہوں نے نادے نارے مارے جان کے تے مولا علی کنے راضی ہونگے ہاتھ چوکے بولنا خیر البشر کی آنکھ کا تارا خیر البشر کی آنکھ کا تارا سارے